نبی آپ پر ختم ہوئی
خوش قسمتی ہے کہ ہم آقا کی امتی ہیں کیونکہ رو رو کے رب راضی کیتا میرے کملی والے نے رو رو کے رب راضی کیتا میری امت بخشی جائے روز حشر میں کوئی بھی امتی دوزخی نہ خوابے قسم کریم دیا مولا میری امت تے آنچ نہ آوے وانگ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وانگ محمد عربی دے کیڑا امت نو بخشاوے اس کملی والے سرکار دا صدقہ رب دے دا کھانے آسی سرکار دا صدقہ رب دے دا کھانے آسی سرکار دا صدقہ
Thank you.
وسلم